السلام علیکم دوستو، آج کی میری ویڈیو بلتھی تحصیل ڈلیاز ضلع میرپور آزاد کشمیر کی ڈرون ویڈیو بنانے لگا ہوں۔ پلیز اس ویڈیو کو لائک کریں اور چینل کو سبسکرائب کریں، دوستوں کے ساتھ شیئر بھی کریں اور ساتھ کامنٹ بھی کریں۔ اللہ حافظ۔ بسے کشمیر سونا، بسے کشمیر سونا، کشمیر چل وسیے نیڑے نیڑے بہ کے نی گلاں دلاں دیاں پہ دسیے، او نیڑے نیڑے بہ کے نی گلاں دلاں دیاں پہ دسیے۔ بسے کشمیر سونا، بسے کشمیر سونا، او کشمیر دے سونے رستے وے اساں پردیسیاں، ساڈے یار کشمیر وسدے، او اساں پردیسیاں، ساڈے یار کشمیر وسدے۔ چومایا بیٹھے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں، او گجر خان تو چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہ زندگی تباہ کیتی، او مڑ مڑ یاد آندے جنہ زندگی تباہ کیتی۔ بسے کشمیر سونا، بسے کشمیر سونا، او کھلے بٹن قمیضاں دے حال تے پوچھو آ کے کدی ڈھول مریضاں دے، او حال تے پوچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجنا دی خیر نی، او ذرا ملن تے آویں آ، تیرے اکھ لگدے نے روندے نین ہساویں آ، او تیرے اکھ لگدے نے روندے نین ہساویں آ۔ بسے کشمیر سونا، بسے کشمیر سونا، او کوئی لکڑ وٹا لاندا، تو کی جانے مایا ساڈے دل دیاں حالاں دا، تے تو کی جانے مایا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجنا دے میل نی، او وچوں کڑکاں دے کھا کریے، او جدے نال لائیے یاری او دے نال وفا کریے، او جدے نال لائیے یاری او دے نال وفا کریے۔ بسے کشمیر سونا، بسے کشمیر سونا، او کوئی بدلیاں ہن چھایاں، او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نو رب سایاں، او سکھ ساڈی زندگی والے دیویں ڈھول نو رب سایاں۔
सीवा ओ कोई सीमेंट ट्रक लाए वे तुसा थोड़े बदल गए या लोकां शक पाए वे तुसा थोड़े बदल गए या लोकां शक पाए वसे कश्मीर सोना वसे कश्मीर सोना ओ कोई लकड़ वेटा लांदा तू की जाने माया साडे दिल दियां हालां दा वे तू की जाने माया साडे दिल दियां हालां दा साडे ते बूए अगे चलदी रेल नी नाल नसीबां होंदे सजना दे मेल नी ओ विचों कणकां दे खा करिए ओ जिद्दे नाल लाइए यारी ओदे नाल वफा करिए ओ जिद्दे नाल लाइए यारी ओदे नाल वफा करिए वसे कश्मीर सोना वसे कश्मीर सोना ओ कोई बदलियां हिन छाया ओ सुख साडी जिंदगी वाले देवी ढोल नू रब साया ओ सुख साडी जिंदगी वाले देवी ढोल नू रब साया कश्मीर सोना वसे कश्मीर सोना ओ पंड प्यार वाली चाय आंदी ओ जिथे तक हो